اٹھ گئی ہیں؟ اٹھنا کی ہے، اٹھی ہوئی تے میں کافی ٹائم دی ہاں۔ تے ایہہ دسو، اپنی دوائی لے آئے ہو؟ دوائی ہن شامی لیساں گیا، ہن کدے لینی ہے پھر دوپہرے۔ اتنی تہاڈی طبیعت خراب ہے، کم از کم اپنا احساس تے کرنا بندا ہے نا تہانوں۔ ایہہ جیہڑے دانے نکلدے پئے نا، اوتھے بندہ مینوں ٹکریا، اوہ کہندا ست نکلنے نے تینوں، حالی ترے نکلے نا۔ ست نکلنے؟ ہاں، تے ستویں دی واری میں اونج میرے خیال گزر جانا۔ اللہ نہ کرے، کیہو جی گل کردا پیا ہے؟ پیڑ ہی بہوں ہوندی ہے، تکلیف ہی بہوں ہوندی ہے، یقین کر۔ ساری رات ویہندی نوں حال حال پئی رہندی ہے۔ مینوں پتہ ہے، مینوں پتہ ہے تکلیف ہوندی ہے، لیکن جتنی دیر اپنی دوائی نہیں لینی، اچھے کسے ڈاکٹر کول نہیں جاونا۔ دوائیاں لے لے کے نادیہ میرا اندر سڑیا پیا ہے، دل ہی نہیں ہن کریندا۔ اے کی بیل جئی کھلی ہوئی ہے؟ ہاں، میسج آندا پیا ہے کوئی۔ میسج آندا پیا، اک تاں انہاں کالاں تے میسج آلیاں دی نا بیڑی بڈے پئی اے۔ پتہ ہی کی ہے، انگریزی گولیاں لے لے کے نا ہن ایں اگ لگی پئی ہے، ایں معدے دے وچ معلوم ہوندا ہے جویں جیہڑا نا تیزاب معدے چ ہے۔ چلو اللہ خیر کرے۔ تے آ دودھ شودھ جیہڑا پیندے ہو نا، اس توں وی پرہیز رکھو۔ دودھ تے لسی تاں میں ہن کوئی نہیں لیندا، روک نہیں چھڈی، چاہ دا گھٹ لے لویندا۔ تے چاہ تاں ٹھیک ہوندی ہے میرے خیال۔ نہیں، چاہ ٹھیک ہوندی ہے، چاہ بالکل ٹھیک ہوندی ہے۔ تے ہن ایہہ دس، کپڑے کیہو جے لینے نے؟ چاہ دے وچ تاں واقعی بہت طاقت ہے، چاہ تے بالکل ٹھیک ہوندی۔ ایہہ کیہڑا کھانا میرا پت چاہ والا؟ نہیں ابا، او دانے نہیں نکلے ہوئے، پتہ تاں ہی نہیں، تے مڑ اوندے دودھ پیونا چاہیدا، نہیں بندہ پی سکدا۔ نکلے ہوئے کہ بروڑیاں نکلی ہوئیاں؟ ابا، بروڑیاں کوڑا۔ نکے دانے نکلے ہن تے وڈے سارے ہوئے کھلوتے نے۔ تے مڑ کوئی دوائی شوائی لئی ہے؟ پلستر لایا ہے، ہن شامی لیساں دوائی افطاری توں بعد۔ پلستر او کی شے ہوندی ہے؟ آہندے نے کوٹھے پلستر ہوندے نے، ایہہ پلستر بروڑیاں والا کیہڑا ہے؟ او نہیں، او ہوندا ہے اُتے سنی پلستر او لگدا ہے۔ سنی کولوں لایا ہے؟ ابا نہیں، او مڑ بالاں والی گل ہے۔ جیہڑا زخم دے اُتے نہیں، او نکے نکے سوراخ ہوئے ہوندے تے ہاں، لا چھڈدے نے کاغذ جیہا۔ کاغتی آکھ۔ ہاں، کاغتی۔ او۔ پٹھے پٹھے ناں تساں رکھے ہوئے۔ اینوں دودھ دا گھٹ کاڑھ کے دے میرا پتر۔ پر او تاں بروڑیاں توں ریشہ بندا پتر۔ نہیں وے، نسری تاں ہووے تاں مڑ کوئی نہیں بندا۔ کی تے مڑ کی پئی، دودھ کوئی نہیں رہ جاندا۔ عجیب گل ہے۔ اللہ، مینوں چاہ دا گھٹ دے میرا۔ ابو، میں چاہ دیندی ہاں تھانوں بنا کے۔ انہاں نالے چھوہر آندا پیا۔ ہاں۔ پی لیساں، مجبور کردے ہو تسی۔ نہیں، نہیں، ایہہ مجبوری دی کائے۔ چھوہر آندا پیا بیلی میرا۔ تے میں شہر جانا ہے، کپڑے کیہو جے لینے؟ اگے میں پچھوں تاں ہم تے کوئی گل کروں آ تے مڑ ابو آ گئے تے تسی چپ ہو گئے ہو۔ ابے تے تاں مینوں پتہ ہے، چٹی چادر تے چٹا ہی چولا ہونا ہے۔ اوہو، کفن نہیں، چٹا سوہنا لگدا ہے وڈے بندے نوں سوٹ۔ میلی چٹی بدھی ہوئی ہووے، چٹا چولا ہووے تے اُتے پگ ہی بدھی ہووے 7 میٹر دی۔ ہاں، تے مڑ کئی ہتھ چ بندہ کھالا کھٹیندا ودا ہووے۔ ایڈی چس بندی ہے نا، بندے، ہاں؟ اگوں عید تے او۔ اچھا، اچھا، عید والے دے واسطے۔ ہاں۔ چلو۔ اچھا، میری گل سنو۔ ابو دے تاں کپڑے ہو گئے، سمجھو، آ وی گئے۔ او تاں دل کائے نہیں۔ تسی اپنا اک سوٹ لے لو۔ اچھا۔ تے اگر پیسے بچ جاون تے میرا لے لویا، نہیں تے کوئی نہیں لوڑ، میرے بہوں ڈھیر سارے کپڑے پئے ہوئے۔ نہیں، مڑ ہر عید تے نواں سوٹ تاں ہونا چاہیدا نا۔ نواں سوٹ ہونا چاہیدا ہے، لیکن میرا لے یا نہ لے، میری دھی دے دو سوٹ لینے نے۔ ابو، میں دو نوں کی کرنا ہے؟ کیوں؟ تے ہک ہی بڑا ہے سوٹ مینوں، دو نوں میں کی کرنا؟ ہک عید توں پہلے پا لے، ہک عید اگے پا لے۔ کھلوتا ہے، میں نکلدا۔ ہاں، کاہلا، ہر ویلے کاہلا ہے۔ تے دو سوٹ لے کے آویں، تھوڑا گل سنی آئی۔ ٹھیک ہے۔ میرا پت اوہدی شوق کریندا ہے۔ ابا، ویسے نا، اک گل کراں، میں بڑی خوش نصیب ہاں کہ میرا ایڈا اچھا تے ایڈا نیک گھر والا ہے۔ میرا پتر، میں وی اللہ پاک دے اگے دعا کردا کہ میرے مالکا، جیہو جیہا میرا پتر ہے نا، ہر انسان نوں ایہو جیہا پتر دے، لائق تے نیک۔ بالکل ابا۔ اج تک ہے نا، اج تک ہے۔ ہن تک اس اچے بلارے نال میتھوں روٹی نہ پچھی، ابا روٹی پئی ہے یا کائی نہیں۔ ہولی جیہا پچھدے وچ نا، ابا، روٹی نہ کھاونی، لگی ہوئی بھکھ آپ نوں آونی۔ ویکھے نا، ایہہ جیہے چنگے جیہڑے ہن نا، تے کدی کدی مقدراں والیاں نوں ملدے میرا پتر۔ بے شک ابا، میری تے اپنی خواہش ہے۔ ہن میری خواہش ایہہ ہے کہ میرے مالکا، جیویں انہاں دوواں بندیاں دے وچ پیار ہے نا، اسے طرح انہاں دی زندگی گزرے۔ ابا، تے ساڈے پیار نوں کی ہویا ہے؟ نہیں، نہیں، میں بڑا خوش ہونا۔ ساری زندگی ساڈا پیار ایویں ہی رہنا ہے، انشاءاللہ۔ تے میریاں دعاواں تہاڈے نال ہن میرا۔ ابا، تیریاں دعاواں تے ساڈے نال ہن۔ ہاں، تے میں وی نال ہاں۔ اللہ پاک تیری زندگی اتنی لمبی کرے، اتنی لمبی کرے کہ ساری زندگی توں ساڈے نال۔ جیہڑے ساری زندگی دے گناہ اس نوں ابے دے ذمے لگے، تہاڈے ونڈے چ کوئی نہ آوے۔ جتنی لمبی زندگی ہوندی نا، گناہ میرا پت اتنے زیادہ ہوندے نے انسان دے۔ ابا، او گل تیری ٹھیک ہے۔ ہاں۔ ہن میں تیری زندگی دی خیر منگی ہے۔ میری تاں ایہا ہی خوشی ہے، اللہ پاک تہانوں دیوے پتر۔ تے میں اپنے پتر نوں ہک واری کھڈا کے مڑ بھاویں میں مر جاواں۔ اللہ نہ کرے ابا۔ اچھا، توں ہن چاہ پہلے پکاویں، میرا سر پیا بھمدا ای، تے میں جا کے مڑ نالا وی کھڑنا۔ ہلا میری گل سن۔ ہلا گل سندا۔ کل نا ابا میں بسکٹ منگائے ہن تیرے پتر نوں آکھ کے۔ بسکٹ کیہڑے؟ کھاون والے۔ ہلا، ہلا، ہلا۔ او وی دو ترے پیکٹ پئے ہوئے نوں۔ پئے نے؟ ہاں، انج کردے آں، احمد شیر تاں وگ گیا بیلی نوں ٹکرین۔ ہاں۔ تے اسی دوویں نا دودھ پتی بنیندے آں۔ اسی بندیاں گھر دے ترائے، تے ترائے پیکٹ او لکا کے رکھے۔ احمد شیر دا ہور لکا کے کدی اوڈھے رکھ چھڈ، پچھے ہک ہک پیکٹ پیو دی کھا لئی۔ چلو انجے کر لیندے آں۔ چل ٹھیک۔ تیرا دل کوئی نہیں بھائی؟ اس توں سوا میرا دل نہیں کردا کھاوݨ۔ چلو میں بناندی ہاں چاہ۔ اچھا، بنا میرا پتر، میں تاں لما پا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ تے اج کی گل، بہوں لنگاندا لنگوندا ودیں، خیر ہے؟ یار، دو ترے دانے نکلے نے لت تے، تے او وڈے ہوندے ہوندے ایڈے ایڈے ہو گئے نیں، پھیل گئے نیں، تے او ٹریندا ہی نہیں پیا۔ اللہ دے بندیا، انہاں دا علاج کرا، نویں نویں وائرس بنی ہوئی ہے، او نہ ہووے، اللہ معاف کرے، منہ نکا گل وڈی ہے، لت کٹانی نہ پے جاوے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، لت مڑ کٹانی پے جانی ہے۔ بھائی، کی بیماریاں دا کی پتہ لگدا ہے؟ بندہ دھمی سمدا ہے، دوپہری مر جاندا ہے، راتی سمدا ہے، دینہہ مویا پیا ہوندا، کوئی پتہ لگدا ہے؟ ہاں، پتہ تاں کوئی نہیں لگدا۔ ساڈا توں بھرا تے اساں تینوں نیک مشورے دینے، تے اج کدے کدے نکل آیا؟ ایں کم جاؤ آ، بازار ول جانا، بھوانے۔ بھوانے بازار۔ گھر دی دے کپڑے لینے نے، تے اپنے لینے نے، بڈھے دے لینے نے۔ اک تیرے نال گل کرنی آہی۔ کر بھرا، مڑ ہن ٹائم ہی ہے میرے کول جٹ۔ وسیب دا وی ہویو۔ اے تے کھلویندا نا، دس۔ کرسی منگا لواں؟ نہیں، نہیں، کرسی دی کائے نہیں۔ مڑ میں تے بھرا واسطے ہی کر سکدا، گل ہن انج ہے۔ جویں سیانے دا اکھان بنیا ہوندا نا کہ کوئی بھلی مت دیون والا وی ہووے۔ ہاں، تے ہے ہی کوئی نہ گل۔ بالکل، انشاءاللہ کسے تے لگدا وی ہووے۔ لگدا وی ہووے۔ ہن توں میرا بھرا، بندہ ہور ہے، سندا کوئی نہ پیا۔ کیونکہ ویکھ نا، کسے دی گل کریوے نا، ویکھ سوچ کے کریندی ہے، تے اگلا بندہ محسوس ہی نہ کردا۔ بھراوا، کہانیاں چ پائی کھلا ہیں توں۔ میں دل نہیں نہ کردا گل کرن نوں، لیکن مڑ میں کروں ہوں۔ ایہہ تیری سیانی ہے۔ اللہ دے بندیا، تیرا پیو چنگا، نمازی پرہیزی ہے، اس گل نوں تے مننا ہے نا۔ توں وی بندہ چنگا ہے، داڑھی دوڑھی توں وی رکھی، نماز نموز پڑھدا ہے، روزے روزے وی رکھدا ہے۔ جی ہاں، رکھدا۔ اے مینوں دسو، اے ساڈا جٹکا ماحول ہے، دیہاتی ہے، اپنی سوانی the fashion کدی ویکھے؟ ملک گلاں کردا ہے۔ اللہ دے بندے، عید ورینا ہووے مڑ وکھری گل ہے، شادی ویواہ ہووے مڑ وکھری گل ہے۔ اے جتھے جاوے، کسے دے مرنے تے وی جاوے، اتنی اتنی سرخی ملی ہوئی ہوندی، فٹنگ والے کپڑے۔ او اک او ملک سدے نا، او کیڑا انگریزاں دا کہ کی، اس تہاڈے گھر او ملک بنایا ہویا۔ یار، پتہ نہیں بادشاہ والی گلاں کردا پیا۔ سوانی، میں اپنی سوانی نوں کپڑے، فیشن، اے چیزاں تے میں آپ لے کے دیندا۔ ہاں، توں آپ لے کے دیندا نا، تے انہاں نوں پتہ ہے، غریب گھر دا بندہ ہے، غریب پیو دا پتر ہے۔ آپ توں بھاویں لکھ واری لے کے دینا ہے، توں اوندے من شک پوندا، ہلے گل تے دس۔ جس ویلے توں گھر جانا ہے، میرے لے منہ کرنا، میری گل تینوں کوڑی لگدی تے پئی ہے، توں وی بھرا میں تینوں اس توں نہیں سمجھیندا پیا کہ توں میری گل دی کاوڑ کرے۔ گھر جس لے جانا ہے، سوانی تیری عزت کردی یا بے عزتی کردی؟ نہیں، بڑا پیار جوڑ ہے۔ ہاں، ایہا گل ہے مڑ۔ کی گل ہے یار، مینوں سمجھا توں مینوں۔ جیڑیاں زنانیاں منہ دیاں مٹھیاں ہوون نا، منہ دیاں، انہاں دے اندر بہوں کھوٹ ہوندی۔ ہن تینوں کتھوں او کھوٹی لگ گئی ہے یار؟ کیوں ایویں بد ظن کردا پیا سوانی بھائی میری؟ بد ظن کوئی نہیں میں کردا پیا۔ اے اپنا گڈیا، توں آپ جا جا سوہنا آکھیں نا کہ میں آپ ہوں لے کے دینا، تے ویکھن والا ملک تے وسیب والا آہندا ہے، غریب گھر دا بندہ ہے، اے کتھوں لیندی ہے؟ اگلیاں گلاں نہ توں سندا، تے اگوں بھائیا تیری اپنی مرضی، جویں تینوں چنگا لگدا توں اوویں کر، ناز تاں آ جاندا پیا۔ ملک کیوں گلاں کریندا ہے؟ سوانی نوں تاں میں ہر شے لے کے دینا۔ اگر بندے گلاں کریندے ہن سوانی میری دے بارے، تو مڑ مینوں او چیزاں جیڑا روکنیاں چاہیدیاں ہن سوانی نوں، بھئی اے کم نہ کیتا کر۔ نہیں تاں کوڑ نہیں مریندا پیا ہونا۔ چلو۔ بگڑی کوئی نہ یاد رہی۔ السلام علیکم۔ او وعلیکم السلام، سنا کی حال ہے نو؟ ٹھیک ٹھاک۔ آئی تے بڑی پینٹ تے اُتے چولا تے ہے تے ہے۔ اے اج کل the fashion نکلے۔ اج کل the fashion نکلیا۔ ہور؟ ٹھیک۔ کی اگے بیٹھا ہویا تے ہن پٹھے جوڑن لگ پیا، اداس اداس رہنا، کی رولا؟ کی یار تینوں دساں، تھگڑی یاد کوئی نہیں رہی، ہن تھگڑی لایم نا، آ لا جانا، تے او اتھے نہیں دھوپ تے سکدے پئے ہن۔ ہور؟ ہور بس الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے، بس جیڑا وقت گزر جاوے۔ شادی دے ہن کی بارے سوچے؟ ہائے، شادی دے بارے تینوں کی دساں، دل تاں میرا ہی بڑا کریندا ہے کہ شادی کر لیں۔ کجھ ایسیاں مجبوریاں نو، اس دی وجہ توں کوئی نہیں ہوندی پئی۔ تے توں بڑے پراں کریں آ، چلو تیری شادی ہو جاندی، ڈھول دھمکے، دریساں ماریا۔ نہیں، میرا بیلی ہے، ہن توں ہے۔ ہاں۔ وڈا وی توں ہی۔ ہن نکا پرنی جاوے تاں نہ ویکھ ملی، وڈا ایویں ودے تے نکا پرنی گیا۔ او یار، او تاں تیری گل ٹھیک ہے، لیکن ہن دس کے کراں، مڑ مجبوری کوئی ایسی ہے جس دی وجہ توں نہیں ہوندا پیا۔ نہیں تاں پرنیون واسطے میرا ہی بڑا دل کریندا۔ جس ویلے ویہندا نا عوام شیر نوں، ہاں۔ اوندی کیڈی سوہنی سوانی ہے۔ او بڑا اگلا یار، جتی تے کپڑے تے بڑی لش پش رکھدے۔ بس یار، مڑ سوہنی سوانی جو ہوئی اس تے، اس تے لش پش رکھنی ہے۔ جنہاں دیاں سوہنیاں سوانیاں ہوون نا، او بڑی لش پش رکھدے نے۔ تے ہور؟ ٹھیک۔ کدے جاؤں؟ میں جاندا پیا ہاں، اوہدے پانی لایا کنک۔ ہاں۔ میں کہیا بیلی دے حال پچھ جاواں۔ ہلا۔ اج بڑیاں صلاحیں ہو رہیاں نو، خیر تاں ہے؟ او کوئی نہیں، صلاحیں کیہڑیاں ساڈیاں صلاحیں آونیاں۔ او مینوں آہندا کہ توں شادی کر تے میں اونوں آہندا توں شادی کر۔ تسی انج کرو، میں وی تہاڈا بیلی نہیں۔ ہاں۔ تسی دوویں رہن دیو، میری چا کراؤ۔ ہاں، صحیح گل ہے۔ ہور ٹھیک نہیں؟ اے تاں گل تیری سچی ہے۔ اے دسو۔ چلو نہیں، جے کری، میں گل نال کروں، کوئی نہیں، کھیڈ کری۔ اے احمد شیر دی سوانی دا رولا گھتی کھلا۔ احمد شیر دی سوانی دا رولا کوئی نہ ہم گھتی کھلا، ایہو ہی آہندا پیا ہم بھئی سوہنی بہوں ہے، تے کپڑا جتی تے بڑا۔ اللہ کرے تے اللہ تینوں اوندے توں ودھ کے وی سوہنی دیوے۔ تے بھوئیں کتنے کلے؟ بھوئیں دے ہن کوئی 2.5 کلے۔ 2.5 کلے۔ تے جیہڑی ٹھیکے تے واڑی کڈھی او کتنی؟ 8 کلے۔ 8 کلے۔ اللہ تینوں دیوے سوہنی سوانی۔ ہاں۔ تے او 8 گھنٹیاں دے وچ، بلکہ 8 دیہاں دے وچ وچ تینوں 1 روپیہ نہیں لبھنا اس واڑی دی کمائی دا۔ گل تاں تیری اے وی صحیح ہے، جس ویلے سوانی دیاں فرمائشاں تے سارا سسٹم کرنا پونا۔ سمجھدار جیہڑا احمد شیر ہے، ہاں۔ او اپنی سوانی دے تھلے انج لگا ودے، انج لگا ودے، جویں اس نویاں کنی پکاویں تے کولوں تھیویں نا، تے تھلوں اگ تیز ہووے تے لگ جاندی ہے۔ تے میں تے شک اک ہور وی ہے، میں ٹکریا اگے۔ میں پچھیا کدے جاؤں جی؟ میں بوانے جاؤں ہاں، سیل کرنوں، تے نالے کوئی شاپنگ کرنی ہے تے لنگاندا ودا۔ میں کہیا کی بنے؟ جنے میں دانے نکلے، میں تاں لگدا اسے سوہنی سوانی پھنڈیا ہوئے۔ تے سوہنیاں توں بچ کے میرا بھرا، تے میں جاندا پیا موں، مینوں کوئی کم ہے۔ تے اپنی ذہن سوچ لے، سوہنی لینی ہے۔ کدے جاؤں ہے؟ میں یار کوئی نکا جیہا ضروری کم ہے۔ نالے ہٹ کے نا، پیشی دی نماز دا وی ٹائم ہو گیا، روزہ رکھیا ہویا، نماز پڑھنی۔ چنگا۔ چلو مڑ آویں جٹ اتھے مال کول بہساں ہے گپ شپ۔ ٹھیک ہو گیا۔ بڑے آ گیا کر کسے ٹائم۔ گل تے وی ٹھیک پیا کریندا ہے کہ سوہنیاں سوانیاں ہوون تاں انہاں دیاں فرمائشاں نہیں بندہ پوریاں کر سکدا، لیکن کوئی تاں سوانیاں دیاں فرمائشاں پوریاں کرنیاں پیندیاں، جیہڑی حد توں زیادہ تے حد توں زیادہ فرمائشاں کرن نا، او حقیقت وچ گھر آلیاں نوں بے عزتی کردیاں نا۔ چلو جانا تھگڑی چا لیم نا، تے پٹھے چا لے جانا، اتھے تے سارے سکدے پئے نو، تے گھتاں مال نوں، مال بھکھا کھلویا۔ نادیہ، نادیہ۔ کی ہویا ہے احمد شیر، خیر تے ہے؟ کی اندر کردی ودی ایں؟ کجھ وی نہیں، بیٹھی ہاں۔ اللہ اللہ، میں آکھیا شیشے تے بیٹھی ہوسیں، میک اپ شیک اپ کردی پئی ہوسیں، کوئی کریماں پاؤڈر لا رہی ہوسیں، سرخیاں لا رہی ہوسیں۔ نہیں احمد شیر۔ اے سرخی تیری کیوں نہیں لہندی 24 گھنٹے؟ گھر اچ ہی ودی آں، میں کیہڑا باہر؟ نہیں، دوئیاں وی گھر اچ ودیاں ہوندیاں نا، پر میں نہیں ویکھیا او کسے شادی توں بغیر سرخی اوندا منہ تے لائی ہووے۔ شیرا، تھوڑی دیر پہلے توں کیویں میرے نال گل کردا رہیا ہے تے ہن اچانک تینوں کی ہو گیا؟ خیر تے ہے؟ اج توں بعد مینوں اے ڈیزائن شیزائن نہ وکھاویں پئی ایتھے کر کے۔ کیہڑے ڈیزائن؟ پہلی گل تاں اے کہ میں کپڑے تیرے کہیں نوں آندے، پرانے کپڑیاں نال گزارا کر، ٹھیک ہے نا؟ اسی کوئی لینڈ لارڈ ماں پیو دے نہیں، میں غریب ماں پیو دا پوترا۔ شیر، میں تاں تینوں کپڑے آکھے ہی کوئی نہ، تینوں میں کہیا اپنے لے لویں، اگر کا شے بچی تاں میرے لے کے آویں، نہیں تاں نہ لے کے آویں۔ آ دکھ سکھ ہویا نا، تے اج توں بعد توں گھروں باہر نہیں نکلنا، اسی ہول ہی سائیں گا۔ ہویا کی ہے احمد شیر ہو؟ تماشا تے ویکھ، میری عزت دیاں دھجیاں اڈیاں ودیاں باہر، مینوں پتہ ہی کوئی نہیں۔ مینوں گل تاں دس۔ میں تینوں دسی کھلوتا، اج توں بعد آ فیشن نہ کریں پئی گھر وچ۔ عجیب گل ہے۔ دس تے سہی، کی ہویا ہے؟ حیران ہاں میں۔ کسے ٹائم ایندا پیار جاگ کھلوتا ہوندا ہے، کسے ٹائم اے شروع ہو جاندا ہے میرے نال۔ تے اج تیکر اس میرے نال اے گل کدی نہ کیتی۔ کی ہویا ہے ایسا؟ بھاویں تاں کسے، کیونکہ میری تاں او چیز ہی کوئی نہیں، میں تاں کدی کسے دی بھیڑی نہیں بوڑھی۔ ہویا کی ہے؟ گل ہی نہیں دسی۔ حیران تے پریشان ہو گیا اس بندے توں۔ کی گل ہے پت؟ سر نوں پیڑ پت، روندی کیوں پئی؟ نہیں ابا، کوئی نہیں روندی پئی میں تاں۔ آ میری اکھ دے وچ نا، میں صبح سرمہ پایا ہے۔ ہاں۔ تے او اکھ چوں پانی آندا پیا کافی زیادہ۔ تسی سناؤ، کدھر گئے؟ نہیں میرا پتر، موٹر تے آ منہ۔ تے جس وقت میں تہاڈا بھیڑا منہ ویہنا نا، حقیقت ہے میرے دل نوں اتنی تکلیف ہوندی ہے نا۔ ابا، مینوں کجھ توں کیوں ایں، توں کدی وی منہ کر کے بیٹھی بھیڑا منہ کر۔ جس میں گھر آندا توں ہسدی کھیڈدی ودی ابا، ہوندی۔ میں ہن وی ہسدی پئی ہاں، مینوں کجھ نہیں، میرے صرف سر نوں درد ہے۔ اتوں میری آہ اکھ لوں بہوں پانی ڈھیر سارا آندا پیا تے میرے پورے سر نوں بہوں ڈھیر درد ہے۔ کھٹی دے اُتے پئی ہے ٹیوب میرا پتر، او پہلے جا پا۔ ابا نہیں، جام نوں ٹیوب بہوں کوڑی جئی ہوندی، منہ او کھاونی نہیں، او اکھ وچ پاونی میرا پتر۔ ابا، اکھ وچ ہی پمدی، لیکن منہ کوڑا ظاہر ہو جاندا ہے۔ بھکھ لگی ہوئی ہے تینوں؟ نہیں، میری بھکھ لہہ گئی میرا پتر۔ ہن کی بنیا؟ توں جے تائیں ٹیوب نہیں پاونی، اتنا تے میں اچھا، میں ٹیوب پا لیندی ہاں تے تسی دسو بھئی روٹی لیا دیواں میں؟ ٹھیک ہے، میں کھا لیساں۔ ہسدے ہو، سوہنے لگدے ہو۔ توں وی سوہنی لگدی ہے۔ تے میں جس ویلے اندر وڑیا نا، تے میں تیرے منہ ول ویکھیا، حقیقت گل ہے، میرے دل نوں اتنی تکلیف ہوئی ہے کہ میری دھی کیوں بیٹھی پریشان ہو کے؟ ابو، کوئی گل لوڑ تے نہیں؟ نہیں، نہیں۔ احمد شیر نوں یا آکھنا توں سویرے بھج وگنا۔ احمد شیر سچ آیا تے او تہاڈے کپڑے لے آیا تے میرے ہی لے آیا۔ ہلا؟ تے او ہن کدھر گیا؟ میں تاں درزی نوں دیون گیا۔ ہاں، شاید درزی نوں دیون گیا۔ ہاں۔ اچھا ٹھیک ہے، میں ٹکر گرا میرا پتر، پا تھالی۔ میں پا دیندی ہاں ابو۔ اللہ دی ذات آ، انہاں نوں سکھ ہی دتی رکھ، کیونکہ انہاں دے سکھ نال مینوں سکون ہے۔ جس وقت انہاں دا منہ بھیڑا ہوندا ہے نا، اس توں پہلے میں مرن والا ہو جانا۔ تے اللہ پاک دھی تاں دتی نہیں، پر دھیاں ورگی، دھیاں توں بلکہ ودھ کے مینوں نونہہ دتی۔ مینوں او دھیاں والا پیار وی دیندی، تے نونہہ والا پیار تاں پتہ ہی کوئی نہیں کہ نونہہ ہوندی کیہڑی شے ہے۔ کراں کی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے احمد شیر؟ ٹھیک ہاں وسیم بھرا، توں سنا؟ اج بڑا پریشان ہے، خیر تے ہے؟ کوئی نہیں، بس اک تاں تھوڑا جیہا لت نوں پیڑ ہے۔ دوآ مڑ گھر ایسا مسئلے ہوندے نے وسیم بھرا، مڑ کی کینوں کینوں دساں، کی دساں؟ نہیں، میں اگے تاں کدی نہ ویکھیا میرا بھرا ہسدا کھیڈدا ودا ہوندا۔ تے بڑا تینوں وکھیندا، بڑا خوش خوش ہوندا۔ اجڑدے وی اوہے ہی نیں جیہڑے زیادہ ہسدے ہن۔ ساڈے ہاسے نوں جیہڑا نا نظر لگ گئی ہے۔ نظر تاں میرا بھرا لگنی آ۔ میں تینوں دساں اک گل، میں تاں ہن ایہہ دعا کرینا کہ اللہ مینوں سوانی دیوے کوڑھی، جیہڑی آ فیشن نہ کردی ہووے، کپڑے جتی دیاں نہ فرمائشاں کردی ہووے، جیہڑا ہک سوٹ لا کے دیواں نا، او 2 مہینے پائی وتے۔ بھائیا، سوانیاں اوہے چنگیاں ہوندیاں نے، تے جیہڑی آ کدی سرخی لا لئی، کدی پاؤڈر لا لیا، کدی میک اپ کر لیا، فوتگی تے ہی جانا، ادے ہی میک اپ۔ اس طرح دیاں سوانیاں ہوون تاں بھائیا، اللہ معاف کرے، بہوں بندے دی زندگی عذاب بن جاندی ہے۔ وسیم، تینوں وی انہاں گلاں دا پتہ ہے میری سوانی دے بارے؟ نہیں، میں تیری سوانی دے بارے تاں نہیں گل پیا کردا، اونج میں تینوں گل پیا کردا، اے لوکاں دی گل بنی ہوئی ہے نا میرا بھرا، اے تاں مڑ جیہڑی لوکاں دی گل بنی ہوئی ہووے، او منہ نوں سامنے آمدی ہوئے۔ سوانی نوں بندہ وکر ہیٹھ رکھے، وکر لتر ہیٹھ رکھے۔ صحیح گل کردا پیا توں، بس مینوں سمجھ آ گئی ہے۔ تے میں اونج آہندا پیا بھئی میری سوانی دے بارے تاں نہیں کوئی گل تیرے کول؟ نہیں، نہیں، میرا بھرا، میرے کول اللہ معافی دیوے۔ میں حالانکہ تیرے نال سلام دعا ہے، نہ ایڈے کدی تیرے گھر آ لایا، نہ گیا۔ تیرے نال ہے سلام دعا، باہروں باہر ٹکر لویندا ہے، تے باہروں باہر ملیا تے آ ہو گیا۔ چلو، ٹھیک ہے بھائی۔ ہور کوئی میرے لائق حکم ہے؟ جے کوئی پیسے پا دی پریشانی ہے تے نہیں بھائی، شکر اللہ دا، جو رب سائیں دتا ہے، اس تے شکر ادا کریندا۔ اللہ، چلو بھائی، ٹھیک ہے۔ ایندی گل دا سارا تقریباً نتیجہ میں کڈھاں نا، تے گل تے میری سوانی دی مینوں مار گیا۔ مڑ حیا شرم آ سو، جس توں اس واضح نہیں کیتی پئی تیری سوانی ایندی ہے۔ شرم کر گیا ہے میرا، پر سوانی میرا شرم کوئی نہیں کردی پئی۔ میری عزت دی دھجیاں اڈائی ودی ہے سارے جہان وچ۔ مینوں تے اس چیز دا احساس ہی نہ۔ ایہہ تاں ول گل ہے، ہن میرے سامنے آمدیاں پئیاں گلاں۔ تے نادیہ، جو چرنا آیو نا، تے جو بننا سنورنا آیو، او بن لے۔ ہن تیرے میں پر بڑے کٹ لینا، پریشان نہ ہو۔ نادیہ دھی، نادیہ، نادیہ۔ ابا، کی؟ نادیہ کدے؟ ابا، ہن تاں ستا ہاں، کی نادیہ، نادیہ، نادیہ۔ پتر دا تاں تیرے منہ چ ناں ہی کوئی نہیں ہوندا۔ میں ستا پیا ہاں، ہن اونوں کی آکھوں ابا؟ میرا پتر، میں اج گیا ہاں اودے شہر بوانے۔ تے اوتھوں سوانیاں نا عید واسطے نا بڑا میک اپ دا سامان تے کوئی کا شے لئی جاندی ہے، کوئی کا شے لئی جاندی ہے۔ میرا ایویں دل بنیا، پر میں دھی واسطے نا سرخی لے جاواں رتے رنگ دی۔ بھائی، او سرخی سے لیندی ہے نا، ایڈی سوہنی لگدی ہے نا کرماں والی۔ ابا، کیہڑی ضرورت آ ایہو جیاں چیزاں دی تینوں لین دی؟ بازار بندے کی آکھسن، بھئی بوڑھا بندہ ہے، ہن کہیں دے کان سرخیاں لیندا ودا۔ انہاں نوں سارے ملک نوں پتہ ہے، کوئی دھی اس یا کوئی نونہہ اس، اس واسطے لے جاندا۔ ہن میں آپ تاں لاونی کائی نہ میرے۔ اور ایویں کرو نا، ایہہ فضول چیزاں ہیں نا۔ پتہ نہیں ایہہ کیوں تسی انہاں چیزاں تے فوکس کردے ہو۔ کوئی چیز ہور اونوں لیا کے دیو، کوئی گھر وچ استعمال کرن دی۔ ایہہ کی، ایہہ سرخیاں، 24 گھنٹے سرخی لائی رکھنی ہے، کوئی عورت واسطے چنگی چیز ہے؟ میرا پتر، ایہہ ہوندی شوق ہے چھوہری چھترے دی۔ تے اوندی شوق، نالے شوق توں ہٹ کے وی نا، جس وقت او لا لیندی ہے نا، مینوں تاں ایڈی چنگی لگدی ہے کہ میری دھی کیڈی سوہنی لگدی ودی۔ تے جیسے او لا کے ہتھ چھڈیندی ہے نا، حقیقت گل ہے، میرا روح راضی ہو جاندا۔ ابا، تیرے پتر نوں ایہہ نوں چیزاں چنگیاں لگدیاں تے نہ لیا کے دتیاں کر، الا۔ امن شیر پتر، توں آپے شوقاں کرنا ہے۔ آہنا ابا، میں میک اپ لئی آواں۔ نہیں ٹھیک ہو، مینوں دسیا ہے بندے بھئی عورت واسطے ڈھیر ایہہ چیزاں صحیح نہیں ہوندیاں۔ اوئے پٹیوا ملک ہوندا ہی ہے انہاں دا، جیہدے منہ لگے، جیہڑی انہاں دے منہ چوں نکلے، وگا چھڈیندے نے۔ انہاں نوں پتہ ہے۔ اوہو، پٹیوا نہیں ہوندا۔ ہاں۔ میں ہن کی لفظ بولاں؟ بتوں آکھنا بھئی ایہہ نونہہ میری دے بارے ایہہ گل کردا پیا ہے۔ نونہہ آئی سدی آئی، او میری ایہہ دھی۔ سمجھ آ گئی؟ میں اونوں دھی بنا کے لایا آندا۔ ابا، ہر ویلے سرخیاں لائی رکھنا، ایہہ کنجریاں دا کم ہے، دھیاں چنگیاں دا نہیں کم۔ کیڈا بے وقوف ہے توں۔ تیرے دماغ نوں امن شیر ہو کی گیا؟ او جے اگر سوہنے کپڑے پیندی ہے نا، تاں تینوں وکھاون واسطے۔ جے سرخی پاؤڈر لیندی ہے، تاں تینوں وکھاون واسطے۔ کدی او بوہے چوں باہر نکلی ہے؟ توں بہوں سادہ بندہ ہے، بہوں سادہ۔ تیری پرانی سوچ ہے۔ تینوں ایس نویں دنیا دا پتہ ہی نہیں، پتہ نہیں۔ اسی تاں پاگل ہاں، جدوں بوڑھا بندہ ہو جاندا ہے نا، او تاں بالکل دماغ چوں فارغ ہو جاندا، اونوں کوئی دنیا دا پتہ ہے؟ ایہہ کیویں وسیب ہوندے نے، کیویں گلاں ہوندیاں نے، مینوں پتہ ہے میرا پتر۔ اسی ایس دور وچوں ہاں، ایس دور وچوں۔ سانوں پتہ ہے بھئی ایس ٹائم کی ہو رہیا تے کی نہیں ہو رہیا، پر تسی ٹھیک ہو۔ تہاڈا وقت بڑا بھولا ہا، بڑا چنگا وقت ہا۔ پر ہن او وقت نہیں رہیا، ہر شے تبدیل ہو گئی ہے، جدید ہو گئی ہے۔ نہیں نا رہیا وقت، تے بڈھو نہ رہوے، ساڈا وقت میرا پتر اوہو ہے۔ اوویں وانگ مزدوری کریندے آں، اوویں وانگ روٹی پکدی ہے، اوویں اسی کھانے آں۔ تے اساں اپنا حساب اپنے کھاتے نال رکھنا ہے، جیویں میرا حساب ہے نا پرانا۔ میں تاں اوویں اچھا ابا، کھپ نہیں، جیویں دل لئی ایہی کر۔ میری میرا پتر خوشی آئی۔ جے دھی میری خوش ودی ہووی نا، تاں میں آہنا، مینوں ہور دنیا دی کسے شے دی لوڑ ہی کائی نہیں۔ اچھا، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اوکے، دعا۔ میں تاں موٹر تے وگ گئی کپڑے دھوون۔ ہاں، ایتھے کوئی لسی بنائی ودی آ کہ ابا آوے تاں لسی پی لیسی۔ توں پیتی ہے پتر؟ نہیں، میں تاں مڑ، میں نہیں پینی آ، جیہڑا زخم ہے نا، لسی چنگی نہیں ہوندی۔ اچھا، ٹھیک ہے، میں اونوں آپ دیساں۔ تے میں مڑ پی لینا کوئی۔ پتہ نہیں ابے نوں کیویں بندہ سمجھاوے، نہ ایندے اگوں بے ادبی کر سکدا بندہ، بھئی پیو ہے۔ پیو دے بھاویں جو وی آکھے، اوندے اگوں بندہ سر جھکا جاندا ہے۔ پر پیو نوں ایہہ نہیں پتہ بھئی ایہہ نادیہ جاندی کیہڑی پاسے پئی ہے تے کردی کی پئی ہے۔ ہن میں ایندے فیشن نہیں چلن دینے، بالکل ہی نہیں چلن دینے۔ پیو کول تاں میں لے نہ آ سکدا، جدوں آئی میں اونوں آکھساں بھئی ہن ایہہ سرخیاں نہیں چلنیاں۔ توں آ بندہ۔ دانے سارے پکے کھلوتے نے۔ بندہ کھوہے کی تے کرے کی؟ دانے چون کھلوتے ساوے ساوے میرا۔ نہیں ابا، ہاں۔ ہن استعمال کرن والے کوئی نہیں آئے، ہن بیج ہے بنیا کھلوتا ہے، سارے سخت ہوئے کھلوتے۔ مڑ ہاں، تے پتر سٹ چھڈ، مڑ کی کرنا ہے؟ نہیں ابا۔ ہن کوئی نہیں استعمال کرن والا۔ ابا، بندہ پتر پتر تک کھوہ سکدا ہے نا، ہن ایہہ وی کوئی نہیں بھئی ہن گڈے کیہڑی واسطے ہے، کیہڑی شے واسطے آن۔ میں نا نادیہ، جی۔ میں گیا بھوانے پتر۔ تے اوتھے نا سوانیاں بڑیاں شاپنگ تے بڑے کپڑے تے بڑا بڑا ماحول، ایڈے ایڈے شاپر انہاں بھرے ہوئے۔ تے عید واسطے شاپنگ کردیاں ودیاں۔ میں آکھیا، ہاں، تسی کرو، اساں کی کرنا ہے؟ لے کے مڑ عید نیڑے آئی تے مڑ چھوہر کپڑے لے جو ہے نا اپنے۔ جی ابو۔ تے توں کہیں نہ کچھ آکھیا، من شیر نوں کچھ لئی آویں عید واسطے کوئی۔ ابو، کی کرنا ہے؟ اسی کیہڑا کسے ال آنا جانا ہے بھئی اسی ایتھے کپڑے لویے تے کپڑے سواویے تے میک اپ خریدیے۔ کی کرنا ہے انہاں چیزاں نوں؟ ہاں، بیڑا بوڑنا ہے۔ ایہہ فضول خرچی میرا پتر۔ ایہہ ابا فضول ہی خرچی ہے، پیسے لاون والی گل ہی ہے۔ بالکل۔ نالے میریاں اگے اتنیاں چیزاں پئیاں ہوئیاں نوں، کپڑے، جتیاں، سرخیاں، پاؤڈر، ہر شے پئی ہے۔ میرا تے ہن دل ہی نہیں کردا او وی لاون واسطے۔ نہیں، نہیں، بیڑا بوڑنا کی کرنا؟ میں ایویں نا اتھوں ایویں کا شے لئی، اوہدا ناں مینوں تاں کوئی نہ آندا۔ تے چلو میں نادیہ واسطے لئی جاواں۔ بھلا ایہہ دس، او کیہڑی شے اس جیہڑی شے میں لے آندی ہے؟ مینوں ناں کوئی نوں اوہدا آندا۔ ابا، مینوں ہن کی پتہ، میں کیہڑا دینا پئی، مینوں پتہ لگ جانا بھئی ابے کی شے لیاندی میرے واسطے۔ او سوانیاں نا، او لیندیاں پئیاں نے، تے او میں وی آکھیا مینوں وی دے چھڈو۔ اچھا۔ ہن اوہ پتہ نہیں کیہڑی شے ہے۔ پاؤڈر تاں نہیں؟ اوہ تاں خوشبو والا ہوندا۔ پرفیوم؟ اوہ پتہ اوہ کی ہوندا؟ اوہ جیہڑا اوہ فوارہ جیہا نکلدا۔ فوارہ جیہا۔ نہیں، نہیں، نہیں۔ اوہ نہیں۔ ہلا، سرمہ؟ سرمہ، اگلے دن تیری اکھ چُبھ پئی آ میرا پتر۔ اجے مڑ سرمہ یاد کرے۔ سرخی لئی اے؟ تینوں ایہہ تاں پتہ ہے نا کہ ابے نوں کیہڑی شے پسند ہے۔ میں اپنی دھی واسطے نا رتے رنگ دی سرخی لئی تے میں آکھیا میں اپنی دھی کن لے۔ ابا، ایہہ مینوں نہیں چاہیدی، مینوں کوئی ضرورت نہیں سرخی۔ چلو، ہور رنگ لے لینے، کوئی نہیں۔ ابا، رنگ دی گل نہیں ہے۔ میں لانی چھڈ دتی ہے، جو اگے لا چکی ہاں، میرے واسطے اوہ ہی کافی ہے۔ ہن مینوں کوئی ضرورت نہیں، تے نہ ہی میں لاونیاں نوں۔ نالے ایہہ کیہڑا چنگی چیز ہے؟ لوگ ہی گلاں کردے ہن بھئی، آ فلانے دی نونہہ تے فلانے دی سوانی، سرخی لائی ودی ہے، پاؤڈر لائی ودی ہے، سرمے پائی ودی ہے، کپڑے پائی ودی ہے اچھے۔ لوگ گلاں کردے نوں۔ نہ، لوکاں نوں ویسے کی کرنا؟ لوکاں نوں پراں چھڈو۔ میں، توں ابا، پیو واسطے۔ پراں بیڑی بوڑ اے۔ کوئی ضرورت نہیں مینوں۔ تینوں ایڈی پسند آ تے توں کیڈی شوقاں نال لینی آ میرا پت۔ تینوں وی پتہ ہے ابے نوں بہوں شوق ہوندی ہے۔ ابا، مینوں پتہ ہے، میں تیرا دل وی نہ متروڑنا چاہندی، لیکن میں مجبور ہاں۔ کی کراں میں؟ میری وی کوئی زندگی ہے۔ میرا گھر والا مینوں شوقاں نال ہر شے لیا کے دیندا، تے اج اوہی گھر والا مینوں آہندا پیا، سرخی نہ لا، پاؤڈر نہ لا، کپڑے نہ پا، جتی نہ پا، مینوں لوگ گلاں کردے نیں۔ تے مڑ میں انہاں سرخیاں دی بیڑی بوڑنی ہے؟ کی کرنا ہے میں جی کے؟ ضروری نہیں کہ غلط عورتاں سرخی لیندیاں، صحیح عورتاں وی سرخی لیندیاں، کپڑے اچھے پیندیاں، جتی اچھی پیندیاں، تاکہ ساڈا گھر والا سانوں ویکھ کے خوش ہووے۔ میرے گھر والے نوں تاں صرف اکو چیز سجھدی ہے، لوگ مینوں گلاں کردے نیں کہ تیری سوانی تاں فیشن کردی ہے، کدوں لیندی ہے؟ اتے پیو نوں تساں کی کرنا میرا؟ پیو دی کیہڑی شوق ہے؟ پیو دی دفع کرو، جو کجھ آ منشی تینوں آکھنا توں اوہ کرنا۔ اگر اوہ لیا کے دیندا تے توں شوقاں نال لینی ہے۔ تے جے اگر پیو لیا کے دتی ہے تے ہن نفرت ہو گئی ہے۔ ابا، ایہو جہی کوئی گل نہیں سمجھ۔ ساڈی اگلی دیہاڑ بہوں لڑائی ہوئی ہے اس چیز توں۔ کیوں؟ کسے نوں کی تکلیف ہے؟ مینوں نہیں پتہ لوکاں نوں کی تکلیف ہے میرے نال، پر میں مجبور ہاں۔ تیری مہربانی، اس گل دی کاوڑ نہ کر، ناراض نہ ہو۔ تے اگر توں میرے واسطے کوئی شے لے کے آویں تے کھاون دی لے کے آ، نہ کہ میں کوئی چیز ہوٹھاں تے لاواں، منہ تے لاواں۔ لاون دی نہ کر شے لے کے آ، کھاون دی لے کے آ۔ میں خود بہت زیادہ مجبور ہوئی کھلوتی ہاں کہ میرا گھر والا میرے واسطے کپڑے نہ لین گیا، اس کوئی نہیں لیاندے۔ ہاں؟ اس مینوں آکھیا، توں پرانے کپڑے پانے نیں تے اوہ ہی پاونے نیں۔ کوئی میرے کول کپڑے نہیں، کوئی تیرے واسطے جتی نہیں، کوئی کاشا نہیں۔ اچھا چلو ٹھیک ہو گیا، توں وی پرانے کپڑے پاونے تے میں وی عید انہاں نال گزارنی جیہڑے پائی وداں۔ ابا، ابا، تیری عزت ہے تھیں دے وچ۔ کی عزت ہے؟ لوگاں جدوں ماں پیو ویہندا ہے نا، کوئی دنیا دا بندہ ویکھے نا کہ ماں پیو دے اچھے کپڑے نیں تے دھی دے کیہو جہے کپڑے نیں؟ لعنت تے انہاں کپڑے پایاں نوں وی، میں انہاں کپڑے پا کے کی کرنا؟ ابو، ابو، میری مجبوری سمجھ، تیری مہربانی۔ بس میری وی مجبوری ہے، میرا آخری فیصلہ۔ جے توں کپڑے نویں پاونے تاں میں وی پاونے، جے توں نہیں پاونے تاں میں وی نہیں پاونے۔ باقی تہاڈی مرضی جو تسی کرو۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے، پریشان نہ ہو، پریشان نہ ہو۔ اچھا ٹھیک ہے، جا مرض کو۔ نادیہ، توں میری شے لے آندی ہوئی، کدی وی زندگی دے وچ واپس نہیں کیتے۔ اج ہی کھوہ کے ہتھ وچوں سٹی ہے۔ کیویں کوئی دشمن تینوں ہتھ تے کوئی شے نپیندا پیا تے اوہدے نال زہر لگی ہوئی ہے۔ کیڈے میں پیار نال، کیڈے شوق نال میں دھی واسطے سرخی لے آندی کہ بس جس وقت اوہ سرخی لا لوے تے ہس پوے نا۔ بس بابا یار، تیری ادھی زندگی ودھ جاندی ہے۔ پر ایہو جہی زندگی نوں کی کرنا جیہدے وچ اپنی اولاد دی خوشی کائی نہیں، خوشی کائی۔ اج توں بعد جو میری دھی کریسی، پیو وی اوہ کریسی۔ اوہ چھوہر توں ذلیل تے تنگ ہویا کھلا بھئی، اینوں ایہہ نہیں پتہ، ایڈوں مال دی حالات ویکھ کے پھوڑا نہیں مار سکیا۔ پٹھے نوں تاں پٹھے کوئی نہیں، جے میں آپ کرنے نو تے مڑ اینوں رکھن دا مینوں فائدہ کی ہے؟ امدا تاں ہے، ایندے نال میں گال کریساں۔ ہور نال۔ آ گاں نویں لئی ہے؟ ہاں یار، ایہہ اگلے دے لئی آ بس۔ ہے جے مریندی۔ اج بہوں کھپدا ودا تے اج چہرہ اگلا نہیں مینوں نظر آ رہیا، خیر ہے؟ یار کھپدا تے اس توں پیاں بھئی، آ ویکھ بندہ رکھیا تے آ اس دی حالت ویکھ، مال دے ٹوئیں حالت ہوندی ہے۔ یار، جے بندہ رکھی، توں وی تاں بندہ ہی ہے۔ توں کر لے، جے اوہدا نہیں ٹائم تاں۔ مڑ میری تاں چاپنی ہے، مڑ میں تاں میرا بھرا کرنی ہے۔ مڑ کھپن دی کیہڑی لوڑ ہے، تے اج بڑا رنگ رونگ کڈھے، خیر تاں ہے؟ اے، تینوں کی دساں؟ ہاں، دس مڑ جنوں دسنا۔ تیرے بھرا دی منگنی ہو گئی ہے۔ او واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ کدے کیتی ہے؟ ایتھے کیتی ہے، لانے چک۔ سواݨی کمال سوہنٹڑی ہے۔ بھائی، سوہݨی میں کائے نوں لئی، عزت دار لئی ہے، جیہڑی عزت کریسی۔ میں سوہݨی لے کے کی کرنا؟ ہن وی توں صحیح رہ گیا، میں تاں آپ بھائیا گھر دیاں گل کیتی ہے۔ میں آکھیا بھائی میرے تے بالاں دی پڑھائی وی ہوندی ہے لیٹ ہو۔ ہاں۔ تے میں تے ٹائم نال پڑھنا ہو۔ اے اجے بال جمے نہیں تے تیرے بالاں دی پڑھائی پہلے لیٹ ہوندی پئی۔ بڑے دل وچ مڑ خواہشاں وی تے ہوندیاں نا۔ بھئی توں نہ پچھیا سواݨی کیویں دی لینی ہے؟ میں آکھیا میں لینی ہے پڑھی لکھی۔ انہاں آکھیا پڑھی لکھی، تے میں آکھیا سوہݨی لینی تے پڑھی لکھی لینی، جیہڑی ہوندی ہے نا ان پڑھ ہو۔ تے میں بالاں سکولے گھلنا ہووے نا، تے پھر پتہ کی کرسن؟ وے تروٹی آ، وے فلانے دے فلانے آ، اتاں ٹنگی، پیو نوں آکھ اتاں ترٹی تے نال مار تے جا بالاں سکولے چھڈ۔ اللہ جیہڑی پڑھی لکھی ہووے۔ پاپا، آپ کا کدھر ہے پاپا؟ او آکھسن ابا اندر ستا پیا۔ اس کو اٹھاؤ اور اس کو آکھو ہم کو سکولے چھڈ آؤ۔ بھائی پڑھیاں لکھیاں بڑی عزت کردیاں۔ اللہ چلیے گاں، تھیں چاہ بنینے تے تھیں چاہ پینے اور باج۔ چل۔ اتھے ہن آیا توں آکھنا میں بہت میرے بھرا بہا لیا۔ اوئے اسی ایسے مٹی دے بنے آں تے ایسے مٹی چ جانا، توں جا چلیے۔ مٹی اچ تے جانی ہے، اس گوہے اچ تے کوئی نہ جاونا۔ اتوں کی پتہ اگلے گوہے وی کس لمبنے یا مٹی ہے، کوئی پتہ نہیں جاوا۔ ابا پتہ نہیں میرے بارے چ کی سوچدا ہونا ہے۔ میں دھی واسطے ایڈے چاواں نال سرخی لے کے آیا تے او سٹ چھڈی ہے۔ ابے نوں ساری گل میں دسی تاں ہے، تے بعد وی اگر ابا ناراض ہووے، میں کی کر سکدی ہاں؟ کی ابا ابا لائی ہوئی ہے؟ کجھ ہی نہیں احمد شیر۔ تینوں شرم تے تینوں غیرت کوئی نہیں آئی؟ پیو میرے نوں سرخی آکھن لگیا ہے؟ احمد شیر، میں ابے نوں کوئی نہیں سرخی آکھی، او اپنی خوشی توں لے کے آیا ہے۔ اگے تاں مینوں جیہڑا ہے نا محسوس نہ ہوندا، پر ہن پوری طرح سمجھ آ گئی ہے کہ تیرے ورگی دتالن عورت میں پہلی من تے ہی نہیں ویکھنی۔ احمد شیر، کی دتال میں کیتے نو؟ میں تے تیرے نال وی مخلص ہاں، تیرے پیو نال وی مخلص ہاں۔ توں ہور کتنا گرنا ہے، توں مینوں ایہہ دس۔ پیو میرے نوں سرخیاں واسطے گھل چھڈے۔ بازار وچ بندے کی آکھسن گے بھئی کیندے کن سرخیاں لیندا ودا؟ احمد شیر، میرا یقین من، میں ابے نوں کوئی نہیں آکھیا کہ میرا تیری کیہڑی گل تے میں یقین کراں؟ توں یقین دے قابل ہی نہ رہی۔ تے جیویں مینوں آندا ہے، اونجے میں جیندی تاں پئی ہاں، ہور کی کراں میں، کی کر سکدی ہاں میں؟ آ لائیے۔ ہیں؟ او تیری میں، میرے منہ چ کوئی غلط نہ لفظ نکل جاوے۔ اے لائی سرخی۔ خدا دا واسطہ اے احمد شیر۔ ابا بس کر۔ توں تاں اینوں ونجا ہی چھڈیا۔ او کی ونجا چھڈیا ہے؟ کی ونجا چھڈیا؟ بس کر ابا، اے ساڈا میاں بیوی دا مسئلہ ہے۔ توں ایندے وچ نہ دخل اندازی دے۔ اچھا۔ توں ونجا ہی توں اینوں چھڈیا، اینوں ہر پاسوں میرے چوں وی بالکل ایں دور کر چھڈے تے اینوں آوارہ کر چھڈیا توں۔ احمد شیر، توں پاگل تاں نہ ہو گیا ہویا؟ اب توں میرے نال گل کردا پیا، اپنے پیو نال گل کردا پیا۔ ایہو ہی تاں مسئلہ ہے، میں پیو دے ادب کر کے میں اگوں بولیا نہیں۔ بولن دا اجا نہیں مینوں لگدا ہے بھئی سوانی میری واہیات قسم دی ہو گئی ہے۔ میں سوچ لیا، ہن تیرا اس گھر وچ رہن بہوں مشکل ہو گیا۔ احمد شیر بس، میں تینوں بہوں برداشت کر لیا۔ توں اگے ایہدے نال لڑدا رہیا، ایہہ تیرے کول لکائی، میرے کول ہر گل لکائیندی آئی ہے، تے اج توں میرے نال بدتمیزی کردا پیا۔ احمد شیر، اس پیو نال جس تینوں نکے جیہے نوں پال کے لے آندا تے ایڈا وڈا کیتا، تے مڑ تیری میں شادی کیہڑیاں شوقاں نال کیتی، تے تہاڈا آپس وچ اتنا پیار، تیرے دماغ نوں کی ہو کی گیا ہے احمد شیر؟ ابا، توں ساڈی زندگی دے وچ زہر گھولن والا بنیا کھلوتا ہے اس ٹائم۔ پیار قائم کرن والا نہ بنیا کھلوتا۔ تے توں سن، واقعی بالکل اج توں میرے پیو نوں میرے خلاف اتنا کر چھڈیا ہے نا، ہن توں 1 منٹ ہی نہیں رہنا ایتھے۔ کوئی خلاف نہیں۔ میں تینوں طلاق دے چھڈنی، میں تیرے سامنے ہی کوئی نہیں۔ احمد شیر۔ نکل جا۔ بس، جیہڑی حد توں کراس کرنی آ میرا پت توں کر لئی۔ میں تے اتھوں کناں تک راضی ہاں کہ کتنی عزت پیو دی تیرے دل دے وچ ہے، او ساری اج باہر آ گئی ہے۔ ہاں، نوہاں دی زیادہ عزت ہے۔ اج توں اگاں احمد شیر، جیہڑا فیصلہ تیرے ضمیر وچ آ توں کر چھڈیا۔ ہن اج فیصلہ میرا وی سن لے کہ میں تیرا پیو کوئی نہیں، توں میرا پتر کوئی نہیں۔ اج توں اگاں ایہہ سمجھ کہ تیرا پیو مر گیا ہویا۔ جے اگر تیرے زبان تے لفظ آیا نا طلاق دا، تاں ایویں سمجھ کہ توں اپنے پیو نوں وی دیس نکالا دے چھڈیا، حالانکہ اولاد نوں ماں پیو دیندا۔ اج او وقت آ گیا کہ اولاد ماں پیو نوں دیس نکالے دیندی پئی ہے۔ میں نکلو تہاڈی گھر وچ، واقعی تسی پاگل ہو، واقعی اسی پاگل ہو گئے ہاں۔ بس نادیہ، ایہدی لڑائی، ایہدی بے عزتی، 24 گھنٹے دی بے عزتی میتھوں برداشت نہیں ہوندی۔ جے اگر توں گھر چ نہیں نہ رہنا، تاں میں وی اس گھر نوں ابا، ایہہ گل توں نہ کر، تیری مہربانی۔ میں نہیں رہنا۔ اگر مینوں دھی سمجھدا تے میرے جوڑے ہتھاں نوں ویکھ لا۔ نادیہ۔ تسی خوش رہو۔ میں میں اس گھر وچوں وگ جاندی ہاں۔ جس گھر دے وچ دھی دی عزت نہیں، اوئے اپنے سوہرے دی عزت نہیں، اپنے پیو دی عزت نہیں، اوتھے پیو کی کرنا رہ کے؟ مینوں اس گھر نال کوئی تعلق نہیں ہے تے میرا کوئی واسطہ نہیں۔ ابا، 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 میری گل سن، میں تیری نونہہ ہاں، ٹھیک ہے، توں مینوں دھی بنا کے اس گھر وچ رکھیا ہویا ہے، پر میں نہیں چاہندی، میں اس پورے علاقے دے وچ نہیں گندیا ہونا چاہندی، تے نہ میں اپنی ماں نوں، اپنے پیو نوں گال کڈھوا سکدی ہاں۔ ابا، تسی مہربانی کرو۔ ساڈے جاون توں بعد ایہہ سوچیسی ضرور کہ میں اپنے پیو نوں کیویں کڈھیا، تے بعد وچ پچھتاسی وی، لیکن انج پچھتاسی کہ تینوں خدا وی معاف نہ کریسی کہ پیو نوں توں کیویں بے عزت کر کے کڈھیا۔ آ میرا پتر چل۔ ابا، گل تاں سن میری گل۔ اجے کا گنجائش ہے گل کرن دی، امن شیر؟ ابا، ایویں دا پیا۔ توں وگ گیو تاں میرا کی رہ جاسی گیا؟ تیرے کول بڑا کجھ ہے، دنیا داری ہے، تینوں عیش پرستی ہے، تیرا گھر ہے میرا پتر۔ بس کرو، میں منت کردا، میرے کول غلطی ہو گئی ہے۔ میں پتہ نہیں کیوں نادیہ نال اتنا کو ماحول خراب کر لیا کہ میں ہن اینوں گھر ہی برداشت ہی نہ کر سکدا۔ بس کنہاں بندیاں مینوں ایندے بارے اتنا خراب کیتا ہے نا کہ ابا، اگر توں وگ گیو نا تے مڑ میرا اس دنیا تے کی ہے؟ مڑ میں وی کا شے لے کے مر جاونا میں۔ کیوں میرا پتر نا، ایہہ ہن گل تیرے منہ چوں نکلی، اگر توں نہ نکلے۔ جے اگر نونہہ نہ مارنا چاہندا اپنے پتر نوں، تے اپنی نونہہ نوں وی، تے آپ ہی ایتھے آرام نال آ کے بہہ جاؤ منجے تے، کدے وی نہیں جاونا۔ بس میری رسائی اس وقت ہے، جس وقت میری دھی اس گھر وچ مطمئن ہونا کہ میں ایتھے ہاں، اس وقت میں نہیں ہاں۔ تیری منت کردا۔ مینوں گنہگار نہ کر۔ مینوں توں جس حال وچ رکھیں، میں رہن واسطے تیار ہاں۔ میں اپنا گھر نہیں خراب کرنا چاہندی۔ ابو، توں وی اپنے دل وچ ناراضگی کڈھ دے ہن۔ ٹھیک ہے، اس غصے وچ کیتیاں تیرے نال وی، میرے نال وی، لیکن اسی اونوں چھڈ کے نہیں جا سکدے۔ اج مینوں پتہ لگا کہ دھیاں نہیں، نونہواں وی جیہڑا سوہریاں واسطے نا، دھیاں نال زیادہ محبت قائم کر سکدیاں نا۔ اج مینوں احساس ہویا کہ واقعی توں اس گھر دی دھی بن کے رہی ہے، نونہہ بن کے نہ رہی۔ توں تے میرا پیو ہی میرے کول کھوہ کے لے جاؤ ہاں۔ میں کتے کتا ہے۔ السلام علیکم جی، اج دی سٹوری تساں ویکھی ہے، ایندا میسج وی ویکھ لیا ہے۔ اک مطلب میاں بیوی دا آپس وچ پیار کیویں ہوندا ہے، تے باہروں جدوں شیطان لوگ اس پیار نوں اجاڑنا چاہندے نے تے او مڑ کی طریقہ کار کردے نے، کی کارروائی پیندے نے، تے اک ہسدا وسدا گھر اجاڑ کے رکھ دیندے نے۔ انہاں تے جاندا کوئی نہیں، او تے کیویں آہندے نے، انہاں دا شاید چسکا بن جاندا سی تے دو چار ایدے لائیاں، دو چار ایدے لائیاں، لیکن انہاں دا بڑا نقصان ہو جاندا، جنہاں دی دھی نوں وی طلاق ہو جاندی تے جنہاں دا گھر وی برباد ہو جاندا۔ تے ایہو جہے شیطاناں نوں ایہہ شیطانی کردار نہیں کرنا چاہیدا۔ اک تے خدا دے وی گنہگار ہوندے ہو، اک دنیا دے سامنے وی تہاڈا شیطانی چہرہ جیہڑا ہے نا، او کھل کے آ جاندا ہے۔ بالکل۔ تے جیہڑیاں بیویاں ہن نا، اگر تہانوں خود تسی اپنی نظراں نال نہیں نہ ویکھیا برا ہوندا کوئی چیز، تے پہلے بندے تے تہانوں کیہڑی ضرورت ہے ایویں آکھے لگ کے تے بلا وجہ بیوی تے، ایڈی اچھی بیوی جیہڑی مطلب تہاڈے ماں پیو نوں اپنے ماں پیو دی نال وی زیادہ محبت کرن والی ہووے۔ تے ایہو جیاں بیویاں تاں ہن گھٹ لبھدیاں، کیونکہ ہن جیہڑی آوے نا، او کرماں والی آہندی ہے بھئی آ تیرا جیہڑا ہے نا ماں پیو، ایہہ ہن گھر دے وچ جیہڑا ہے نا مصیبت ہی ہے نا۔ بالکل اسے طرح۔ ایہہ تاں کیویں ایتھے نہ رہوے نا، اسی دوویں میاں بیوی کلے رہیے۔ بالکل۔ تے کجھ اپنے ماں پیو دی اصلی تے چنگیاں دھیاں جیہڑیاں، او اپنے ماں پیو نوں جدوں چھوڑ کے آندیاں نا، تے انہاں دے واسطے سس سوہرا جیہڑا ہے نا، او ہی مجازی خدا بن جاندا ہے، مطلب ہے سارا کجھ۔ ماں پیو بن جاندا ہے۔ ہاں، ماں پیو بن جاندا ہے، ماں پیو بن جاندا ہے۔ جی۔ تے سانوں اس طرح کسے دے آکھے لگ کے تے اپنے گھر برباد نہیں کرنے چاہیدے۔ تے دوسرا ایہہ ہے کہ جدوں اک نونہہ پرنی کے آندی ہے نا، اگر اس نوں نونہہ دی شکل وچ ویکھسو نا، تاں اس رشتے دے وچ گہرائی کائی نہ بنسی گئی۔ اگر اس نونہہ نوں رشتہ تبدیل کر کے دھی دا اونوں پیار دیو نا، تاں او واقعی دھی بن کے رہندی ہے۔ جی ہاں، بالکل۔ اگر ساڈے منہ چوں کوئی غلط الفاظ نکلیا ہووے تے اس واسطے اسی معذرت کردے ہاں پوری ٹیم تے۔ باقی اسی اپنے چینلاں دے بارے دسدے رہندے ہاں، احمد شیر آفیشل، نادیہ ملک HD TV، Rana Wasim آفیشل تے مدثر ولاگ۔ انہاں نوں جی کرنا ہے ڈھیر سارا سبسکرائب، ویڈیو نوں لائک، شیئر تے اچھے اچھے کمنٹس کرنے نے۔ اور جس طرح تسی سانوں پہلے سپورٹ کردے پئے ہو، اسے طرح ہی سپورٹ کردے رہنا ہے۔ ہن اسی چاہندے ہاں تہاڈے کولوں اجازت۔ پاکستان زندہ باد۔